اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اپنی زبان نبوت و اعلان فرما دے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ فرماندے نے جڑا شخص بچا لیا گیا اپنے نفس دی بخیلی تو، اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، او ترجیح دیندے نے انہاں لوگاں نو اپنیاں جاناں تو بھی ود کے کہ اپنے آپ نو ضرورت ہے لیکن اے لوگ دوسریاں دی ضرورتاں دا خیال رکھ دے نے۔ ایک او بندہ کہ جنوں اللہ پاک نے دنیا دا بڑا ہی مال عطا کیتا ہے، او غریباں دا، مسکیناں دا، یتیماں دا، بیوگان دا خیال رکھدا ہے، انہاں تے خرچ کردا ہے، اللہ دے گھراں دے اندر، مسجداں دے اندر، مدرسیاں دے اندر خرچ کردا ہے۔ اللہ پاک نے انہوں دنیا دا بڑا ہی وافر مال عطا کیتا ہے، لیکن ایک او بندہ کہ جنہوں بالکل تھوڑا جا مال ہے، اپنی ضرورت دے مطابق بس اپنی زندگی بسر کردا پیا، اپنے گھر دا خرچہ چلا رہا ہے، لیکن اپنا خرچہ بڑی مشکل نال چلدا پیا، تے اس دے باوجود بھی او جدوں اپنے اس خرچے دے وچوں کسے غریب دا بھلا کر دے گا، حالانکہ اپنے آپ نو بڑیاں ضرورتاں نے، اپنے آپ نو بڑیاں اس مال دیاں ضرورتاں نے، لیکن اپنے آپ تو او دوسرے اپنے بھائی مسلمان نو ترجیح دیندا ہے، اس مال دے وچوں بھی کچھ نہ کچھ خرچ کر دیندا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہے ہیں، اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، او لوگ اپنی جاناں نالوں ود کے دوسرے لوگاں نو ترجیح دیندے نے، حالانکہ انہاں نو اپنے آپ نو اس مال دی ضرورت ہوندی ہے۔ اللہ فرماندے نے وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ، اور جیڑا شخص بچا لیا گیا اپنے نفس دی بخیلی تو، اللہ فرماندے نے اے لوگ کامیاب ہون والے نے، فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، اے لوگ فلاح پان والے نے۔ اللہ پاک نے اس جماعت نو جڑا قرآن پاک دے شروع تے ہی انہاں لوگاں دیاں صفتاں اللہ پاک نے بیان کیتیاں نے کہ اللہ دے رستے دے اندر او مال خرچ کر دینے، نماز بھی قائم کر دینے، زکوٰۃ بھی ادا کر دینے۔ اللہ پاک نے انہاں لوگاں نو اخیر تے اے بات سمجھائی ہے، اللہ پاک نے انہاں نو اخیر تے آیت دے اندر اے دسیا اولئک هم المفلحون، اے لوگ نے جڑے کامیاب ہون والے نے۔ اگر دنیا دے اندر کامیابی چاہندے ہو تے اپنے بھائی دا خیال رکھو، اپنی جان نالوں ود کے دوسرے دا خیال رکھو۔